مدینے والے سب لوگ دیوا دہائیاں تینوں مدینے والے سب لوگ دیوا دہائیاں تینوں مدینے والے سب لوگ حج دا مہینہ جس دم آوے تانگے مدینے والی دل نوں ستاوے حج دا مہینہ جس دم آوے تانگے مدینے والی دل نوں ستاوے روضہ بکھا دے روضہ بکھا دے روضہ بکھا دے مدینے والے سب لوگ دیوا دہائیاں تینوں مدینے والے سب لوگ پھٹ پھٹ رون میرے چھڈ کے نیراں وچ قافلے والے پھٹ پھٹ رون میرے پیراں دے چھالے چھڈ کے نیراں وچ قافلے والے سب لوگ دیوا دہائیاں تینوں مدینے والے سب لوگ در تے بلا کے میں بدکارے نوں آقا نبھالو در تے بلا کے قدمی لالو میں بدکارے نوں آقا نبھالو بقیت جگہ بقیت جگہ دو بقیت جگہ دو بقیت جگہ دو مدینے والے
عرض کریں یاس کمینہ مرشد دا واسطہ شاہ مدینہ عرض کریں یاس کمینہ مرشد دا واسطہ شاہ مدینہ بکی مل جاوے بکی مل جاوے بکی مل جاوے بکی مل جاوے مدینے والے سد لو دوارے میں دیوا دہائیاں تینوں بے مدینے والے سد لو